یار دیوانے دا دعوی دعوی یار دیوانے دا دعوی یار دیوانے دا دیوانے دا کہ جوڑے دکھا مینو حسنین دے نانے دا جوڑے دکھا مینو حسنین دے نانے دا جوڑ دکھا مینو جوڑ دکھا مینو حسنین دے نانے دا دنیا میں احترام کے دنیا میں احترام کے قابل ہے جتنے لوگ میں سب کو مانتا ہوں پر جوڑ دکھا مینو میں سب کو مانتا ہوں مگر جوڑ دکھا مینو حسنین دے نانے دا یوں تو عیسیٰ بھی گئے یوں تو عیسیٰ بھی ہے موسیٰ بھی ہے یوسف بھی ہے داؤد بھی ہے یعقوب بھی ہے پر جوڑ دکھا مینو حسنین دے نانے دا اور پیر سید میر علی شاہ صاحب فرماندے نے کہ کوئی مثل نہیں ڈولن دی کوئی مثل نہیں ڈولن دی کوئی مثل نہیں ڈولن دی چپ کر میرے علی چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دی ارے گور دیوانا بولیا کہ کعبے ول مایا جوڑ دکھا مینوں حسنین دے نانے دا ایسے گل تے گور دیوانا بولیا کہ کعبے ول مایا جمکٹ میں کسی نے درد بھری آواز میں مہایا بولا گلی کی نکر پہ بچوں کے چرمٹ میں کسی نے درد بھری آواز میں مہایا بولا کعبے ول مایا ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو مایا ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو مایا لکھتے چوی ہزار
دے وچ محبوب ساڈا جدا رل کھڑ سے او ستاریاں وچ مہتاب مثل او کل صدقے تھی مرسل کھڑ سے اوتھ دیکھن اس نے محمدی کو یوسف پاسا مل کھڑ سے خود یوسف پاسا مل کھڑ سے حسن یوسف کٹے مصر میں انگشت زنان حسن یوسف پہ کٹی مصر میں انگوشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب اٹھ دیکھ اس نے محمدی کو پاسا مل کھڑ سے اتھا حافظ دیوے کیا بیسنے او جتھا نور محمدی مل کھڑ سے تو جوڑے دکھا سانو حسنین دینا مدنی میم کو جے آوے تھے او مصری دست بریدا کٹے ہتھا نال دست بریدا کٹے ہتھا نال مڈے مدنی میم کو جے آڈے دے او مصری دست بریدا او میں کمیم دساں او بھولویں دے او چن کن آدی نگری دا سنو نا کمر اشارہ چل سگیا اٹھی میم دی ہک انگلی دا شالا میم را سائیں پجن مرادا او بسے گھر اجڑی اجڑی دا او دا رتبہ نہ کوئی دولے او دا رتبہ نہ کوئی دولے او کیڑا او دی ریس کرے او کانا او دی ریس کرے جدے منہ وچوں رب بولے تیری اکھ وچ عیب اے بد بختا میرے نبی وچ عیب تا کوئی نہیں او کانا او کانا او دی ریس کرے جد منہ وچوں رب بولے جد منہ وچوں رب بولے جد منہ وچوں رب بولے اور حضور پیر کرم شاہ صاحب دا استاد محترم قبلہ خالد حسن خالد صاحب فرماندے نے کہ انہاں دا پسندیدہ شعر ہے کہ کوئی مڈی وے کما دے کوئی مڈی وے کما دے کوئی مڈی وے کما دے ایک ساڈا ماہی لگ دے دوجا جعفر یاداں دی ایک ساڈا
ماہی لگ دے دوجا جعفریاں دا یہ گل سمجھ آئے تو سبحان اللہ آخنی ہے ہجے نہیں گل سمجھ آئے تو آخنی پہلی گل کہ گڈی دے نال جڑا ڈبا جوڑ دیتا جاندا ہے بھاوے وہ خالی ہوئے خالی ہوے جڑا او دے نال جڑ جاندا ہے او رستے دے وچ نہیں چھڑدا گڈی رستے دے وچ نہیں چھڑدی اپنی منزل تے پہنچا کے چھڑدی ہے پہلی گل اور دوجی گل کہ گڈی جدو اپنی لین تے چلدی ہے پھر لین تو نہیں ہٹدی لین تو نہیں ہٹدی شیر سنو گڈی آ گئی تے شن تے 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 پچھا ہٹ وے بابو سانو مایا وے کھڑ دے اچھا ہٹ وے بابو سانو مایا وے کھڑ دے اور میاں صاحب فرما دے نے کہ لوکاں مینوں آن ڈرایا جتھے حضور نے قدم دھر دینا ہے تے عاشق پہچان بھی لینا ہے تے پھر وہی یاد ہے کہ لوکاں مینوں آن ڈرایا کہ رات قبر دی کالی او میں سننا اوتھے اونے آنا جتھے موٹھے کمدی کالی جب قبر میں سرکار آئے تو میں قدموں پہ گروں جب فرشتے مجھ کو اٹھائیں تو میں ان سے یوں کہوں ان کے پائے ناز سے اب اے فرشتوں کیوں اٹھوں مر کے پہنچاؤں اس دل ربا کے واسطے میں سننا اتھے اونے آنا جتے موٹے کملی کالی پچھا ہٹ وے بابو سانو مایا وے کھڑ دے اسی جگہ سے پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب فرماتے ہیں کہ قبر کی نیند سے اٹھنا کوئی آسان نہ تھا قبر کی نیند سے اٹھنا کوئی آسان نہ تھا ہم تو محشر میں انہیں دیکھنے آئے ہوئے ہیں پچھا ہٹ وے بابو سانو مایا تو شاعر نے بہت خوبصورت شعر پیش کیتا سرکار دی رحمت نو نظر دے سامنے رکھ کے شعر پیش کیتا کہ گناہاں دی مٹی اور انسان ذہن ہی رکھنا ہے کہ مٹی چڑھ گئی تے رات ڈھول منا لے
ایسا ہاتھ رکھ کے میں پیرا تے ہاتھ رکھ کے میں پیرا تے پڑھیے صلی اللہ